اے قصیدہ بابا جی بڑا مشکل ہے، ٹھیک ہے، وقت گرمی وقت روزے وقت سامنے بیٹھے روزہ دار ہیں، ہن تھوڑا تھوڑا تو صحیح بولیا ہے، توجہ ہے، سار جامی میں جگر دزور پہ لینا، وچ مشکل دے پیر علی بن کوئی ہارا نہیں ہوندا، جاندا علی بغیر گزارا، میں منبر تے کھڑو کے پتہ بندہ بے شک نہ بولے، جاندی علی بغیر نہیں نپدی او بندہ ضرور بولے، علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا رب کو ملنیا ملواوا ملواوا رب کو ملنیا ملواوا تیکو رب دا گار دکھلاوا اپنے بھائیوں نو ازماوا تے تھوڑی جی محنت وداوا تے تو کو سناوا تے وا چیک کرا کیڑے رنگ نال سن دیو وا رب کو ملنیا ملواوا باوا جی توجہ دے تالے بار رب کو ملنیا ملواوا تے کو رب دا گھر دکھلاو گی بھائی رب کو ملنیا
توڑے نا تر سکدی تھوڑا جا سمجھا دے ماں شام دا بازار بھیڑ دے گل چ رسیاں ہیں پھرا نہز تے سوارے آواز بدھا جا روڑا لے آو بھیڑ دے گل چ رسیاں پھرا نہز تے سوارے منبر دی قسم غریباں دا قافلہ بابا دی شام دے بازار چو گزردا آندا اے منبر دی عظمت دی قسم ایو جے ماحول بنیا اے منبر دی قسم بی بی زینب جھن پئی اے بی بی زینب دا جھن نا یا منبر دی قسم بابا جی نیزے تے حسین دی آکھا بند ہوئیاں حسین دی آکھا بند ہوئیاں یا آلیا حسین نے پھرا دے پاسے ٹرنا شروع کیتا ہے پوچھو مدثر اقبال جڑا بندہ جان ونجے وا تو اٹھی کے ٹردا ہے منبر دی عظمت دی قسم اٹھی نہیں بابا نال نا بات تری دادی اٹھی نہیں ہے بلکہ پھرا دی سانگ دے پاسے ایویں ٹری ہے جویں حسین اکبر دی لاش ماتم کرنا تیرے مزے است میں بسم اللہ کرا وین کر کے رومنا عظیم عبادت جیویں حسین اکبر دی لاش تے آیا جیویں علی حسین پھرا دی سانگ دے تلو آئیے پھرا دی سانگ دے پاس ڈٹھے حسین دے پاس رہ کے اچا وین علی نے کیتا ہے اچا وین کر کے رو رو کے پیا دیے بی بی آدے توڑے نا ٹورنا پر ٹور دی نہ تو گھبرائے آج سمجھ گیا کیوں پیو آدھا سکھ زینب ٹرنے دا تہاڈا کوئی پتھر دے جگر یار ماتم کرو جی رومن دے بھائی کیوں بھائی جی آج سمجھ گیا کیوں پیو آدھا سکھ زینب ٹرنے دا جنا ماتم کرنا یا زہرا میں پڑھ لوا تے مومن برداشت کر لوا بی بی آدیا میں سر نگا ٹرنا بازار دے وچ بازار دے وچ وا رکھے بھین تویر نگائے روکیا دی حسین گھبرا نہیں میں لکھ ویسا دیوارا تے اتھو لنگ گئے آن دے ماتم کرتا نے مزہ بچ ماتم جی بابا جی روان تے دل بن گئی دیکھی نوکر دے پاس ایک وین او پردہ پیاں جتے مجل سمک دیاں ڈٹھیاں دیکھی نوکر دے پاس بابا جی جڑا بندہ دا شیا روندے نا میرا بھائی اعتراض نہ کیتا کر تیرا گیا کچھ نہیں شیا دا بچہ کچھ نہیں ایکو سترے جڑی سن روا گئی ارمان سے گل دے پوچھو مدثر اقبال کیڑی سترے پردہ پیا نہیں جان بازار تے زینب دا زینب دا بے وسی بازار چیا گئی اگور حل مل شام دیا یار تایا کھن آفین بھاگے دے بی بی آدیا پتھر مارا میں علی دی تھی بی بی آدیا پتھر مارا